اگر مکے دی ایک محلے جاتی ماری نا کہ ابو لہب نبی دا سگا چاچائے او دے نسب چو فرق نہیں او دی نسبت چو فرق ہے رنگ دا گورا ذات دا چودری 8 کلو سونے دا مالک دیگر تبانے سامان تجارت اس تو علاوہ بڑی ٹھاٹ کی زندگی گزار رہے مگر جدوں نے محبوب دا رنگ نہیں نہ چڑھایا تے خالق نے ارشاد فرما تبت یدا ابی لہب و تب اللہ فرمائے بلابا تیرے ہاتھ ٹوٹ جان تو برباد ہو جائے تیرا مال تیرے کام نہ آوے عرض کی الہی تے گورا ہی بڑا سونا ہی بڑا اللہ نے رجا فرمایا میں سونا نہیں لگتا فرمایا میرے یار دا رنگ نہیں چڑھایا خالق نے فرمایا تبت یدا ابی لہب و تب خالق نے فرمایا بلابا برباد ہو جائے تیرے ہاتھ ٹوٹ جان عرض کی تیا لگو رہی بڑھائے فرمایا مکہ دے اس محلے جاتی مارے رنگ دا بھی گورا ہے ذات دا بھی چودری ہے دنیا دی مال تے دولت بھی بڑی ہے اللہ فرمایا میں سونا نہیں لگدا مکہ دے دوسرے محلے جاتی مارے ادھر رنگ دا بھی کالا ہے ذات دا بھی غلام ہے ٹوٹی ہوئی جتی پاؤں والا او دی کمر بھی جھکی ہوئی ہے لباس تار تار ہے حالت دل فگوارے تیرے تے گردو گباوارے اب آ گئی تیرے نالی پیار ہے کیونکہ تیرا نام پلا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ نعرہ تحقیق اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید پیر باو نے فرمایا دل کالے نالوں منہ کالا چنگا دل کالے نالوں منہ کالا چنگا جے کوئی اس نو جانے ہوں منہ کالا دل اچھا ہوئے تاں دل یار پچھانے ہوں اور رنگ دا گورا ہے دل دا کالا ہے رنگ دا کالا تے دل دا گورا اللہ فرمایا میں تیرے رنگ کالے والی پیا ویکھدا میں تاں دل وچ کملی والے وال پیا ویکھدا اج دا نوجوان بھی چاہندا میں سونا ہو جاواں بیوٹی پارلر وچ جا کے نائی دی دکان تے جا کے 2 گھنٹے چہرے تے فیشل کرا کے چہرے تے پالش کرا کے نوجوان چاہندا میں باہر نکلاں تے گلی چ لوگ مینوں ویکھ کے کہن کہ سونا ممبر تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو اپنے چہرے تے ہزاروں روپے لگاتے نو ہورے کوئی نہ ویکھے اپنے چہرے تے مصطفیٰ دا رنگ چڑھاتے نو کوئی نہ ویکھے محمد دا رب تا ویکھے ویکھے رنگ تے کمل والے دا چڑھا اس رنگ دے بارے میں یہ محمد بخش رحمت اللہ علیہ نے فرمایا کچا رنگ للاری والا چڑھدا لیندا رہندا عشق نبی دا رنگ محمد چڑھیا کدے نہیں لیندا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ مکہ دی منڈی میں جدو پہ وکدن عبداللہ بن جدعان خریدنے والا خریدن تو پہلے پہ پوچھا تیرا نام کی ہے فرمایا بلال کدے غلامی کی فرمایا میں بھی غلام میرا ابا رباح بھی غلام میرا دادا بھی غلام سی کھڑا کھڑا کم کر لینا یہ جو میرا مالک آکھے میں سب وہ کچھ کر لینا کھوڑیاں دے بھا بولی لگئی تھے خریدن والا گھر لے کے آیا تھے کہنے لگا تیری اونٹانو چارن دی ڈیوٹی ہے پہلے دن مہار پکڑی اونٹ چارن جا رہے نور شوالے قرب و جوار تو اول والے نے حبشیانو اللہ نے رنگ کالا تے آواز بڑی سونی دیتی ہو دی بلال حبشی نالے اونٹ جانتے نالے دنیا دے نغمے گاؤ رہے او دی آواز ایک دن پاڑا نہ ٹکرا کے فرشتیاں دے کنہ چھپے گئی فرشتیاں نے عرض کی تھی یا اللہ اے دی آواز بڑی سریلی ہے دنیا دے نغمے پیا گاندہ ہے اللہ فرما فرشتیاں ٹھہر جاؤ ایک دن میرا ماہی آئے گا نو میں یار دی غلامی دیواں گا پھر آواز دی ہوئے گی نغمہ میرا ہوئے گا جگ بھی سنیا کرے گا رب بھی سنیا کرے جگ بھی سنے گا رب بھی سنے گا نغمہ لاہوتی پر میرا ہوئے گا عمار بن یاسر فرماتے نے میرا یار بن گیا وہ بھی غلام تھے میں بھی غلام
فرماتے نے چکی پیس رہا دانے پیس رہا تھے ایک سونا جا گلی چ گزریا کہ میرا دل بھی نال ہی لے گیا بھائی میں تقریر علماء نو کدے نہیں سنائی انہاں نو تے اگے ہی آوندیاں میری تے گل ہے تواڈے نال تواڈے چ بھی انہاں نال نہیں جڑے الڑ بلڑ باوے دی لوری تے پلے جنہاں دی ماما درود تے نعتاں دی لوریاں تے پالے سنی ماں دا پتر بولے سبحان اللہ تھوڑا اور اونچا بولو سبحان اللہ سونا جا گلی چ گزریا تے بلال فرماتے نے میرا دل بھی نال ہی لے گیا ہن تا راتاں دی نیند گئی تے دناں دا آرام گیا بلال حبشی رضی اللہ تعالیٰ فرماتے نے میں حضرت عمار کو پوچھا سونا جا کون ہے آپ فرمان لگے دا نام محمد یہ دی صورت بھی سونی تے سیرت بھی سونی کعبے دے متولی دا پتر آپ فرمان لگے تھے تو دشمن بھی انہوں صادق تے امین کہہ کے پکار دینے فقد لبستو فیکم عمر من قبل ہی افلا تعقلون صورت بھی سونی تے سیرت بھی سونی بلال ابھی فرمان دینے دلہ دایا رام تے راتاں دی نیند گئی بابا بلے جا رحمت اللہ علیہ فرمان دینے عشق آپ بھی اب اللہ دے کم بھی اب اللہ عشق آپ بھی اب اللہ دے کم بھی اب اللہ کچھ چھٹ دان یودا جدے پہ جاؤں پلے ادھی رات ویلا تے عمار بن یاسر نو مار مار کے کافراں نے بلال دے کمرے چ بے ہوش کر کے سٹیا ہوش کرا کے فرمان لگے تینوں کیوں مارے فرمان لگے یار بلال میں کہنا رب ایکو یہ تے مینوں مار دینا بلال ہنس کے فرمان لگے مارا کھان والی گلاں تے تو آپ کرنا رب بھی کدے کو ہویا آج نے 360 بتنے کعبے جو تینوں نہیں پتا سارے خدا نے عمار بن یاسر فرمان لگے جو میرا محبوب تے کہندے رب کوئی بلال فرمان لگے تیرا محبوب کون ہے تے آپ نے فرمایا جڑا کدے کدے گلی چ سونا جا گزردا ہے تے تینوں بڑا سونا لگدا ہے اوہی میرا محبوب میرا مطلوب میرا نبی ہے حضرت بلال حبشی سوچی پہ گئے تھے حضرت عمار فرمان لگے بلال کی پہ سوچنا ہے آپ فرمان لگے انہیں ربا کلو ساڑھے کم نہیں ہوں گے ایک رب کیڑے کیڑے کم کرے گا انج عقل نہیں ماندی کہ رب ایک ہوئے گا پر جو سونا کہندے نا پھر ایک کوئی ہوئے گا یہ سونا کہندے پھر رب ایک کوئی ہوئے گا تا یوں بلال حبشی لے کلمہ پڑھیا کافر مار کے پوچھ دینے کلمہ کیوں پڑھیا آپ فرماتے نے لوگوں کسی نے چن ٹر دیا بے کہ کلمہ پڑھیا کسی نے سورج مڑ دیا بے کہ کلمہ پڑھیا کسی نے درختان ٹر دیا بے کہ کلمہ پڑھیا کسی نے پتھرانو کلمہ پڑھ دیا بے کہ کلمہ پڑھیا میں او بلال جنہیں محمد مکھوے کہ کلمہ پڑھیا تو ایڈا سونا تیرا بنان والا کنہ کو سونا ہوئے گا بلال نے کلمہ پڑھیا مکھے چرولے پہ گئے امیہ بن خلف سے مجال آگے حضرت بلال نے مالک کھلتے آکے کہنے لگے تیرے غلام محمد کلمہ پہ پڑھ دے عبداللہ بن جدان او شخصیت کے جنہوں کل مکے جو سب تو زیادہ غلام سب تو زیادہ غلام انہوں خبر ہی نہیں کہ میرے غلام کتنے تھے وچ کو غلام بلال بھی ہے نوجوان امیہ کہنے لگا کہ تیرے غلام محمد دا کلمہ پہ پڑھ دینے حضرت بلال حبشی دے متعلق گل ہوئی نا کہ عبداللہ بن جدان کہنے لگا جڑا بھی ہے انہوں لے جاؤ تے جا کے مار دیو تے مارن تو پہلے دے کل محمد دا کلمہ چھڑا لے آگے بلال فرماتے نے میں اٹھ چاہ رہے منو کوئی خبر نہیں میرے نبی بننے والی بالا تو گسیڑ کے امیہ بن خلف جدو گھر لے کے آیا ساری رات امیہ بن خلف مار دا رہا کنڈیاں والیاں سٹیاں نال مار دے کنڈے بلال دیاں اڈیاں نوں لگ کے ٹوٹ جاندے نے
دن بیمار دے رات بیمار دے بلال حبشی مارا کھائی جاندے روندے کوئی نہیں ہائے بھی نہیں کر دے سارا رات امیہ مار دے دن غلام مار دینے ایک رات مار دیا کہنے لگا بلال محمد دا دمن چھڑنے کے نہیں چھڑنا فرمان لگے جے نہ چھڑا کی کرے گا کہنے لگا تیری جان کڑ دے گا فرمایا ظالمہ کر دے میری جان کڑ دے جے محمد ایمان نہ رہا میں رب دی جان کی کرنی یہ ایمان ہی نہ رہا امیہ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ دیا غالہ کو پکڑ کے ججوڑا مار کے کہنے لگا بلال آنکھیں چک پا کے فرمان لگے کیا ہے کچھ علماء کو جنہ تاریخ عرب پڑھی کہ او دور سے جدو غلام اپنے آقا دی جتی نو تھوڑی چکے چھاویں کر دے تو نو مار کہ مالک دی جتی بغیر پوچھیں ہاتھ کیوں لگا اور آج مقام حیرت نہیں جی میں مالک پہ بلاندے ہوں جی غلام پہ بلاندے انیس الجلیل سلام جلال الدین سید علیہ رحمہ فرماتے ہیں کہ جدو حضرت بلال حبشی آزاد ہوئے نا جدو حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آزاد ہوئے نا رسول رحمت صلی اللہ علیہ وسلم دی بارگاہ کسی آخر عرض کی تھی یا رسول اللہ بلال مکہ دی گلیاں چ بڑا اکڑ اکڑ کے چل دے حضور نے فرمایا بلال نو بلاؤ آئے نا کہ نبی کریم نے فرمایا بلال تینوں نہیں پتا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا کہ جڑے رحمان دے بندے ہوندے نے نگاہاں جھکا کے چل دے ویمشون علی الارض ہونا ولا تمشي في الارض مرحا اکڑ کے نہیں چل دے اللہ دے بندے حضرت بلال نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ گل ٹھیک ہے پر منو کیوں فرما رہے نبی کریم علیہ السلام نے فرمایا بلال لوگ کہندے نے بلال بڑا اکڑ کے چل دے حضور نے فرمایا تے بلال دی تے نکل چیخا گئی عرض کی سونیا میں کیا عرض کی کملی والے میں تے گلیاں چ وکدا رہیا وا حبشیاں دا کالا غلام پترا کملی والے ہمارا کھاندا رہا میں کی اکڑنا ہے حضور نے فرمایا لوگ ہی کہندے نے بلال اکڑ جائے ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والے تے سچی پوچھنا ہے مینوں اکڑ تو دتی ہے عرض کی تھی کملی والے اج جدو تیرا عشق کما کے امیر ہویا کسے کافر نو اکڑ کے ٹردیاں ویکھا اندروں تیرے عشق دی آواز آندی ہے بلال اکڑ بلال اکڑ بلال اکڑ اے جھوٹا ہو کے اکڑ سکدا ہے تو سچا ہو کے بھی اکڑ سکنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ نعرہ تحقیق اللہ محمد چار یار حجی خواجہ کتب فرید حوصلے ماڑے آندے بدھاوے پیا آجزی تگڑیاں نو سکھاوے پیا میرے کریم آقا علیہ السلام دی بارگاہ وچ آئے تے بلال ورگیاں نو پھر آکڑا مل گیا عرض کی تھی محبوبہ میں نے تے آکڑی تو دیتی امیہ نے بالا تو پکڑ کے ججوڑا مار کے کہنے لگا بلال آنکھیں چک پا کے فرما دینے کیا یہ قرآن دی زبان چکا تے فبوہت اللذی کفر کافر دے ہوش پڑ گئے او غلام سا جنہ نگاہ اٹھا کے کدی اپنے مالک دے چہرے وال نہیں سی دیکھیا پر اج جی میں مالک مرانے اون جی غلام پہ غلام فرمایا میرے محبوب نے دسیا کہ کالا تے گورا برابر ہے میرے محبوب نے دسیا کہ عجمی تے عربی برابر ہے اگر کوئی اللہ دی بارگاہ چ مقبول ہے تو بس اپنے تقوی دی وجہ تو بس اپنی پرہیزگاریاں دی وجہ تو فرمایا میرا ماہی کہتا سارے برابر ہے لے چلا پیرے باہو دے دربار اسی اچھا نہیں پہ بول دے سبحان اللہ علماء بیٹھے نے منو ادبی ملحوظ ہے بھائی ورنہ تو انہوں پتا میرے سائیں نے منو بلان دی بڑی سونے جائے سکھائی ہاتھ چوکے بولو ہاتھ کھڑے منات کھامیلیاں مگو نہیں کروا رہا بھائی میں قرآن مجید حوالہ دے کے کرنا نا خالق نے ارشاد فرما وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ فرما قیامت نو ہاتھ بولن گے
اللہ قیامت نو تیرے ہاتھ نو پوچھے تے ہاتھ کہے یا اللہ انہوں معاف کر دے جدو جدو تیرے محبوب دا نا آیا موچا ہو کہ سبحان اللہ کہہ دا ہے ہاتھ نو بخشش دا وسیلہ بنا کے اچھا بولو سبحان اللہ اگلے سال تک نور شادیاں فدامہ تو ہڑی سبحان اللہ دی آباد رلگوج دیاں رہے عارفان دے سلطان نے فرمایا علم پڑھیا جوہر نہیں بن دے جڑے ہوون ذات کمینے ہوا پتلو کبھی سونا نہیں بندا پاویں جڑیے لکھ نگینے شوم کلو کد داد نہیں ملی دی پاویں ہون لکھ خزینے بنا ادب نجات نہیں ایک کامل باہو پاویں مریے بچ مدینے بارگاہ تے وہی مقبول ہے جڑا متقی دے بس جڑا پرہیزگار دے ان اکرمکم عند اللہ اتقاکم بلال نے فرمایا میرے بھائی نے دسے سارے برابر امیہ کہنے لگا بس میں تینوں ایک گل پوچھنی ہے فرمایا بول کہنے لگا میں تینوں جدو مارنا تے تو کدے ہائے نہیں کیتی کدے وائے نہیں کیتی کدے رویا نہیں کدے کرلایا نہیں تو کدے میری منت سماجت نہیں کیتی کہ میں نے چھوڑ دیتے بلال تو کیڑی مٹی نہ بنے تینوں درد نہیں ہاتھ کے فرمان لگے ذرا قریب ہو نہ قریب ہو یا فرما کان چ میری گل سنو نے کان نیڑے کی حضرت بلال دے کان چ فرمان لگے ہے تو بے ایمان ہے پر مینوں ایمان نال دسی کدے عشق کیتا ہی امیہ اٹھ کے کہنے لگا او کی ہوندا فرمایا جاؤ ظالما تو کیتا ہی تینوں کی خبر ہوئے عشق کی بھی بلا دا نا کہنے لگا میں تینوں درد پوچھا تو عشق پہ سنانا ہے فرما دردہ باج نہیں سینے چھ چھید پہندے تے چھیکاں باج نہیں موتی پر ہوئے جاندے گل ہی کوئی پاویں درد کہہ لو پاویں عشق کہہ لو کہنے لگا منور کہہ رہے ہو شیر سنا دے ماں بھائی جے جاگ دے ہوتے ویسے میں رات فیصلہ بات ساتھ انہوں نے انہی سبحان اللہ دیتی ہے کہ میرا ویسے پورا ہفتہ گزارا ہو جانا ہے صبح ویسے بھی جمعہ ہے الحمدللہ جنہیں تسی بیٹھے ہو نا ایدو الحمدللہ 5 گنا زیادہ میرے جمعہ میرے جان تو پہلے بیٹھے ہوں دے میں تے اکثر سیال کھڑ جا کے کہنا کہ بھائی پورے ہفتے دا سیر کر کے پورے پاکستان دی میں جدو جمعہ پڑھا جانا میں اپنی تھکاوٹ اتارن جانا کہ الحمدللہ میرے جمعے دے جتماع چ لوگ جدی سبحان اللہ کہندے نے کہ ایک بار چ میری پورے ہفتے دی تھکاوٹ اتر جاندی ہے تسی پہ مار دیو روند دا پتہ کہ کوئی نہ میں رحیم یار خان گیا اگلے دن تو میں کہا روند نہ مارو تو ایک دوسرے نے پوچھن لگ پہ روند کی ہوندا تو ہانوں تے پتہ بھائی تسی مار دے رہندے ہو لہذا روند نہ مارو تے ہاتھ چک کے بولو سبحان اللہ تھوڑا اور بلند آواز نہ بولو سبحان اللہ بابا بلے جا رحمت اللہ علیہ فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دکم نہ راب خدا نہ قراب خدا جتھے جاوے جھکا دے عاشق دسر نہ کعبہ تے نہ کربلا بے خدا کہنے لگا بلال میں درد کیوں نہیں ہوندہ آپ نے فرمایا سن کدے غور کیتے جب تو میں کوڑا مارا لگنا تے میں اکھ بند کر لینا تو میں یہ کہنے لگا تے میں ہر وار ویکھنا کہ میں جدو بھی تینوں کچھ مارا تو اکھ پہلے بند کر لیتے فرمائش کتے بیڑے دا قانون عاشقی اکھ بند کریں سامنے معشوق کی آمدہ
محب اکھ بند کرے سامنے محبوب آ جاندا ہے طالب اکھ بند کرے سامنے مطلوب آ جاندا ہے بلال اکھ بند کرے سامنے رسول آ جاندا ہے فرمایا عشق دے بیڑے دا قانون ہے یار اکھ دے سامنے ہوے گھوڑے ایک پاسے رہ گئے جان نکل جاندی ہے پتہ لگ دئی زندہ یوسف سامنے ہوئے انگلیاں کٹیاں جان وقطعنا ایدیہن وقلنا حاش للہ ما ھذا بشر ان ھذا الا ملک کریم پتہ نہیں لگدا یوسف اکھ بند کرے تے یعقوب سامنے آ جاندے نے اچھا تے بولے آ جانا کہ منہ چنگلی پا کے فرماندے نے نبی ہیں یوسف نبی ہیں گرامی قدر حضرات پتہ لگا کہ مرشد سامنے ہوئے اکھ دے سامنے ہوئے تے انگلیاں بھی کٹیاں جان تے پتہ نہیں لگدا تے جدے سامنے یوسف دا بھی آقا ہوگا میں تاریخ کربلا دی کتب وچ پڑھے کہ جدو حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ دے بچیاں نو او جڑے داروغہ نے راتوں رات قید وچ آزاد کیتا سی یزیدیہ نے جدو اس داروغہ نو پکڑ کے تے کوڑیاں دی سزا دیتی تے کوڑے پہ مار دینے تے کسی آکے اس داروغہ دی تھانے دار نے سفارش کی تھی کہ بڑے اچھے گھرانے دے انہوں نہ مارو تو داروغہ رو کے تے سفارش کرنے والے نو کہنے لگا میری سفارش نہ کر رب دی قسم ہے منو ہر کوڑے تے محمد دی زیارت پہ ہو دی پھر اقبال دی روح تڑپ کے کہہ دیئے کہ جفا جو عشق میں ہوتی ہے وہ جفا ہی نہیں ستم نہ ہو تو محبت میں کچھ مزہ ہی نہیں اقبال فرما دے جدو کوڑے برس دینے نا بلال تے آپ فرما دے ہر جفا ہر ستم گوارا ہے بس اتنا کہہ دے کہ تو ہمارا ہے نے جو تو میرا میں نو سبو کچھ اہل علم حضرات اہل تصوف اہل دل تشریف فرمانے مفتی صاحب قبلہ میں بڑی بار کر لیا بیٹھ کے سوچیا کہ مارتے ابو جہل نو پہنی چاہیے سی مارتے ابو لہب نو پہنی چاہیے سی مارتے عتبہ تے عتیبہ تے شہبہ تے نمرود تے شداد تے حمان تے فرعون ورگے نو پہنی چاہیے سی مگر مقام حیرت نہیں کہ جنہ تخت تے تاجہ تے بیٹھ کے آکھیا کہ انا ربکم العالی وڈا رب میں ہاں 400 سال نمرود دی عمر مگر 400 سال چون ایک مرتبہ بھی بخار نہیں ہویا مفسرین فرما دے کہ فرعون نے پتہ نہیں سی کہ سر درد ہوندا کی اور جنہاں نے خدائی دے دعوے کیتے انہاں تے رب نے پھلاں دی سیجاں تے بٹھا کے رکھیا تے انہاں نے کدے سر تے درد نہیں ہویا بخار کدے نہیں ہون دیتا تے آؤ جڑے عشق دے نادق جے بندے سن کسے نو اگ وچ چھالا مروا دیتی کسے نو آرے دے ہیٹھاں لیا کے 2 ٹکڑے کروا دیتے کسے نو گڈیاں دی سیجاں تے بٹھایا کسی نے قیدی بنا دیتا تے کسی نے سولی چڑھا دیتا عرض کی مولا جڑے پھلا دی سیجا تے بیٹھن والے سن انہاں نو اگ وچ چھالا تے او جڑے بگانے سن انہاں نو کدے مروایا ہی نہیں یہ بات میری سمجھ وچ نہیں مگر مینوں کسی صوفی نے سمجھایا انہیں آکھیا کہ اسی صاحب جڑا ساڈے تو اگلا زمانہ سی نا تے مائی وڈیری جاندی سی نا جدوں بازار وچ برتن مٹی دا خریدن واسطے کو کنالی کوئی ہانڈی کو تباہ کو پیالہ مائی نے خریدنا اس برتن تلی تے رکھے نا تے مائی نے پھوک کے وجہ کے چیک کرنا آواز تو پہچاننا کہ پانڈا کچا کے پکا ہے پکی آواز آنی تے خرید لینا کچی آواز آنی تے دکاندار نو واپس کر کے کہنا یہ پانڈا پلا ہے کچا ہے ان پٹھی چ پکا معلوم ہویا کہ کچے برتنوں تے مائی نے خرید دی انسان بھی جدو عشق دی منڈی چ وکنا ہوندا پھر یار بھی ٹھوک کے وجا کے ویکھدا کدھر کچا ہی تے نہیں آ گیا کدھر کچا تے نہیں آ گیا میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں لکھاں پہ بیری نو لگی دے کچھ کچے چڑھ جاندے
پر جیڑے نال پکن محمد اوہی روڑے کھاندے جڑے نال پکن محمد اوہی روڑے کھاندے کچیاں نو کوئی نہیں ماردا مار پکیاں نو پیندی حضرت خواجہ سلیمان توسوی رحمت اللہ علیہ توسا دی گلی چ جا رہے تے بچے بیری دے درخت نو روڑے مار دے کہ پتھر آپ دی پیشانی تے لگیا خون دا فوارہ نکلے بچے نو پکڑ کے فرمان لگے منوں کیوں مارے بچہ کہنے لگا بابا جی میں تہانوں تے نہیں ماریا فرما کنوں مارے بابا جی میں او بیری نو کیا ماردا سا بلی بڑے لاجپال ہوندے نے فرما چل منوں کیوں نہیں ماریا تے اونوں کیوں مارے بچہ چھوٹا سی کہنے لگا بابا جی میں بیری نو روڑا مارنا تے او بیر سٹ دی ہے خواجہ سلیمان توسوی چیخ ماری تے بے ہوش ہو گئے ہوش آئے تے ویکھیا بچہ دوڑ دا پہ جاوے اس بچے نو سینے لا کے نا تے ایک کوئی نگاہ کر کے ولایت دی ساری منزلہ طے کرا کے فرمان لگے تینوں چھوٹے جے نو پتہ ہے او بیری نو روڑا ماریے بیری بیر دیندی ہے تے ولی نو روڑا ماریے ولی کچھ نہیں دیندا جڑے نال پکن محمد اوہی روڑے کچیاں نو کون ماردا تے کون پوچھدا جے مارا پکیاں نو پے دیا نے الغرض بلال جب عشق دی پٹھی وچ پک گئے تے دن حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کوئی ہوے جڑا میرا بلال خریدے اسلام دے بوٹے دی پہلی بہار دا پہلا پھل حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ فرماتے نے مینوں خیال آیا کہ انہیں غلام صدیق اپنی مرضی دے خریدنی ہے کہ یار دی مرضی دا بھی خرید لے چپ کے نال اس کے ٹورے نہ تو حضور فرماتے نے جڑوں جو بلال نو خریدن جاوے میرا حصہ لے جاوے آپ مڑ کے نہ تے دل وچ فرمان لگے سونیا حصے کی لے کے جاواں ماں بھی تیرا میرا مال بھی تیرا ہی ہے آپ جدو مکے دے چوکے چاہے تو میں حضرت بلال نو چوکے پیا مارے کئی مال دا پتھر بلال دے سینے تے بلال بے ہوش خون پیا وگدا جڑا گزردا او دے ہاتھ وچ جو اوندا مار کے گزر جاندا لوگ کوٹھے تے چڑھ کے تماشا دیکھ رہے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ قریب تو گزرے تھے آپ نے فرمایا امیہ ظالمہ اس غریب نے تیرا کی بگاڑیا کیوں مارنا امیہ بڑے غصے نہ کہنے لگا ایڈا ہی غصہ لگ دے خرید لے رک کے فرما لگے بولی بول میں گھروں کیسے کم آئے گرما گرمی ہوگی لوگ کٹھے ہوگے امیہ دا خیال اسی میں بلال نو بیچنا نہیں انہوں مار مار کے چوکی چ مار دے وانگ دوسرے غلام ڈر دیا محمد دا کلمہ نہ پڑھ مگر جو دے لبا جو نکل گیا کہ خرید لے صدیق نے فرمایا بولی بول ان گل نہ بنے امیہ تو کہنے لگا ابو بکر جی بلال خرید نہیں تھے 1000 درہم لگ دے بازار دے لوگ ٹر پہ کہ 1000 بلال دا کنے دینا جدو حضرت یوسف علیہ السلام نے بھائیاں نے بیچیا سی نا تے پتی کھوٹے سکیاں تے بیچ دیتا امام غزالی رحمت اللہ علیہ تفسیر سورہ یوسف فرماتے ہیں پر جدو مصر دے بازار وچ بولی لگی نا تے جڑی سب تو پہلی بولی گئی وہ 10 لاکھ دی پہلا اٹھ کے کہنے لگا 10 لاکھ دوسرا کہنے لگا 20 تے تیسرا کہنے لگا 30 لاکھ تے چوتھا کہنے لگا 32 لاکھ جدو 32 لاکھ دی باری آئی تے حضرت یوسف دی اکھا چترو آسمان والے ویکھ کے کہنے لگے اوتھے 32 کھوٹے سکیاں تے بکا دتے ایتھے 32 لاکھ مول لگ گیا تے اجے میرے پسینے دا قطرہ بھی نہیں وکنا تو آواز آئی اوتھے تیرے ویرا وچ اسی مول پہ لگانے حضرت مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ نے فرمایا سی جے قیمت یعقوب کریں دے تے مول زلیخا لیندی جان دیندی ایک دید دے بدلے وہ بھی قبول نہ پیندی نہ خریدن والے نو مفتی صاحب قدر تے نہ بیچن والے نو قدر اگر کدے بیچن والے حضرت یعقوب ہوندے تے خریدن والی زلیخا ہوندی تے قیمت دا پتہ تے پھر لگنا سی امیہ نے 1000 منگیا تے بعد صدیق پھر عشق تو قربان آپ نے 1000 درہم دی تھیلی دی تلی تے رکھ دی کافر مکر گیا کہنے لگا میں 2000 کہنے سن پلیکھا لگ گیا صدیق نے دوسرے 1000 دی تھیلی دی تلی تے رکھی کہنے لگا اج سودا پکا نہیں ہویا او جڑا بالکل مصر دا غلام ہے بڑا خوبصورت نستاس بڑا کاریگر اپنے مالک نو روز بڑے پیسے کما کے دیندا او بھی منو دے حضرت بلال دے مول حضرت صدیق فرمان لگے چل جاؤ بھی تیرا امیہ کہہ لگا دی بیوی فرما بھی تیرے غلام دے بچے فرما جاؤ بھی تیرے غلام بازار دے لوگ کہہ لگے امیہ کچھ حیا کر سودا کر کے مکرنا دے بلال صدیق نو امیہ تو گل نہ بنی کہہ لگا جا ابو بکر لے جا بلال نو
حضرت صدیق اکبر نے کئی ایمان دا پتھر بلال دے سینے تو ہٹایا، بلال بے ہوش ہے، دامن ہلا کے فرمان لگے اٹھ بلال تیرے خریدار آئے نہیں، خریدار آئے نہیں۔ بلال تو اٹھیا نہ جاوے، حضرت صدیق اکبر نے بلال دا بادو پکڑ کے اپنے موڈے تے رکھیا، آسرا دے کے ٹرے تے بلال حبشی آپ نے خیال آیا کل کسے دا غلام سا آج کسے دا غلام کرنی تے غلامی تے مفتی صاحب پوچھا دینا کنے دا خریدیا؟ صدیق اکبر دیا دھاڑا نکل گیا، دھاڑا مار کے رو کے فرمان لگیا جی یار دی منڈی چ وکیا بڑا مہنگا وکے ہیں۔ صدیق نے جدو مول دسیا تے بلال میاں صاحب دی زبان رو کے کہندے ہون گے اوگن ہار کو چجی کو جی میں نہ کمی نت نکاری پر سائیاں مل خریدی سیو دے کے قیمت پاری۔ سیدنا صدیق اکبر لے کے بلال نے ٹری، امیہ نے آواز ماری لوگ بازار دے پہ ویکھ دے، امیہ کہنے لگا ابو بکر ذرا میری گل سنی جاؤ، مڑ کے فرمان لگے بول، کہنے لگا میں سنیا سی عرب دا بڑا سیانا تاجر ہے، آج تے بڑے گھاٹے دا سودا کیتا آئی، آپ نے فرمایا کس طرح؟ کہنے لگا اس بلال نو کوٹیاں دے بھاوے جان خریدے کوئی نہ ہے تے کسے کم دائی نہیں، فرمان لگے ظالمان تیرے نہیں کم دا میرے بڑے کم دائی۔ آپ نے فرمایا آج میں بازار تاجر بن کے نہیں آیا، آج میں عاشق بن کے آیا، تاجر مال ویخ دینے، عاشق یار تے جمال ویخ دینے۔ فرمایا ظالمان میں گھاٹے دا سودا نہیں کیتا، گھاٹے دا سودا تو کری بیٹھا ہے، کہنے لگا میں دے ہزاراں کمائے نے۔ فرمایا ظالمان عشق وچ یار دی پسند ویکھی جاندی ہے، اے بلال میرے یار نو پسند آ گیا، فرمایا ہزاراں دا بیچ دتی، کدی اج روم تے فارس دی بادشاہی منگ دو، میں بلال دے قدماں تو وار دینی سی۔ امیہ کہنے لگا میں ہزاراں کمائے نے۔ فرمایا ظالمان ایڈے گھاٹے دا سودا کیتا آئی، ایڈا مہنگا بلال ہزاراں دا بیچ دیتا ہی۔ فرمایا اے میرے یار دی پسند ہے، اینو خریدن واسطے اج کدے مینوں وکنا پیندا، آپ وک جانا سی بلال خرید لینا۔ اج کدے مینوں وکنا پیندا، اج صدیق وک جاندا پر بلال خرید کے لے کے جانا سی۔ تو آواز آ رہی ہے ارزاں خریدم، ارزاں خریدم، ارزاں خریدم۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، نعرہ تحقیق، اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید۔ جی میں کہہ دوں مفتی صاحب کے بلادہ اپنی محبت ہے، وہ فرما رہے ہیں کہ ریاسی صاحب نے تھک جان مگر میری پہ الحمدللہ روز 7-8 گھنٹے دی سروس ہے بولن والی، تو تسی دور دراز تو آئے ہو، میرے کوہاڑا بھی خیال ہے میں بھی واپس جانا ہے، کوشش کرنا کہ تھوڑے وقت زیادہ غلط ہو جائے۔ فرمائشہ توڑی میرے ساتھ متھے تھے، جدو بھی آئے ہو میں توڑی ہر فرمائش پوری کرنا۔ کوئی بنو حضرت دائی اکل بھی دعویٰ کے کہہ رہے ہیں، سید کائنات وصال دے مبتلق حضور دیاں وسیعتاں کہہ رہے ہیں، انہوں سرنگی دی بڑے لوگوں نے فرمائش کی تھی، کوئی بھی واقعہ ضرور سناؤ، مگر سارا کچھ بھئی ایک نشست ہے جو میں نہیں سنا سکتا، عشق دی گل بس انہیں مکمل کر دیا۔ توجہ ہے بس آگے حضرت بلال حضور دے قدمہ وچ بڑی طویل داستان اذان دی ڈیوٹی لگ گئی، ایڈی مٹھی آواز دی اذان پڑھ دے کہ حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ کشف المحجوب فرما دینے کہ نبی کریم مدینہ طیبہ سے سفر تو جدو تھک کے آن دینا، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرما دینے بلال کتھے نے، آپ حاضر ہوں دینے تو حضور نے فرمانا ارحنا یا بلال بالصلاة، بلال اذان پڑھ محمد تھکاوٹ اتر جاوے، وہ ایڈی مٹھی اذان پڑھ دے میرے نبی دی تھکاوٹ اتارتے ہیں۔ نوجوانوں حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ کعبے دی چھت پہ چڑھ کے جدو اذان پڑھی نا، حضرت شیخ محقق عبد الحق محدث دلوی رحمۃ اللہ علیہ فرما دے کعبے دی چھت پہ چڑھ کے اذان پڑھ دے، علماء بیان فرما دے، علماء نو سند جا کے بیان کر رہے ہیں، مجھے خیال تے آیا ہوگا کہ صحابہ نو وجدانی کیفیت چرد کر رہے کہ بلال اذان پڑھیے منہ تے کعبے وال کر کے پڑھی دیے، تو کعبے دی چھت کھڑا ہے،
کوئی گل تصور محبوب والی استجیبوا للہ وللرسول اذا دعاکم بلال کعبے وال منہ کر کے اذان پڑھئے تیرا رخ کدھر ہے صحابہ فرماتے ہیں بلال کعبے دی چھت جڑ کے اذان پڑھ رہے میرا بھی وجدان کہتا ہے نماز اذان پڑھی جا رہے خیال آیا تیرا چہرہ کدھر ہے صحابہ جڑے ویلے بلال بل غور کیتا عشق ویکھ کے حیران رہ گئے بلال اذان پڑھی جا رہے ہیں جدھر جدھر کملی والا ٹری جا رہے ہیں بلال ادھر ادھر مڑی جا رہے ہیں